خود تسلا فتابعونی یحببکم اللہ کرسی تیرے نال رب ہم کلامی کرسی تیرے نال رب ہم کلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے او حبشی نبی نال اکھیاں ملایا حبشی نبی نال اکھیاں ملایا کرنی نے گھر بیٹھ کے لذتان چاہیا او کرنی نے گھر بیٹھ کے لذتان چاہیا نہ پیدا کر گئے رومی تجامی نہ پیدا کر گئے رومی تجامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے تو دردی غلامی کر مصطفیٰ دے صدیق فاروق عثمان وانگو صدیق فاروق عثمان وانگو مولا علی شیر یزدان مانگو تن من تے دھن سارا کر دے نیلامی تن من تے دھن سارا کر دے نیلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے اور اس غرق ہونا پہلے ہی پورے اس غرق ہونا پہلے ہی پورے رب نو جو مندا مدنی تو دورے اور رب نو جو مندا مدنی تو دورے ہر جاتے ہو سی اس نو ناکامی ہر جاتے ہو سی انو ناکامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے اور اس سمزاراہی کوئی وسا نہیں اس سمزاراہی کوئی وسا نہیں زندگی نے کیتی کہیں نال وفا نہیں او زندگی نے کیتی کہیں نال وفا نہیں فجری جو آیا تریا او شامی او فجری جو آیا تریا او شامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے تو دردی غلامی کر مصطفیٰ دے آتے چھوڑ دنیا دے جھگڑے تے جھیڑے آتے چھوڑ دنیا دے جھگڑے تے جھیڑے آونج تو کامل ولیاں دے بھیڑے آونج تو کامل ولیاں دے بھیڑے ناراسی ایمان وچ کوئی خامی ناراسی ایمان وچ کوئی خامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے دردی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے پیر باو سرکار کا کلام جناب سے نظر کر لگا ذرا غور فرمانا کلام شریف سے آپ نے اپنی روحانی طاقت دا اظہار فرمایا اور غافل امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سمجھایا کہ
کہ یورپ اور یورپ دیا مشینہ اور یورپ دی تہذیب اللہ دے پاک فقیران کے کوئی معنی نہیں رکھ دی. حضرت توجہ فرماؤ. پیر باہو سرکار فرماؤ نے میں شہباد کرام کرم دے ہو زبان تا میری او یارا کن برابر برابر زبان تا میری او یارا کن برابری کلم دے ہو افلاطون ارسطو ورگے میں اگے کس غم دے لکھ کروڑا کروڑا حاتم ورگے او یارا لکھ کروڑا